بس تیرے تے میرے نبی تشریف لے آئے۔ حضور امام الانبیاء تاجدار مدینہ نے فرمایا، اے فاطمۃ الزہرا، ذرا میرا نواسہ مینوں دے، میں وی اپنے نواسے نال پیار کراں۔ انج امام حسین نوں چکیا اے، میرے آقا حسین پیار کردے نیں پئے۔ توجہ فرماؤ، آپ دی نگاہ گئی میدان کربلا ول۔ او وقت یاد آیا، او ویلا یاد آیا، میرے کملی والے دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ آپ پیشانی چمدے چمدے منہ چمدے نیں پئے، منہ چمدیاں چمدیاں گلا چمن لگ پئے۔ توجہ فرماؤ، جس ویلے گلا چمدے نیں پئے، جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ تڑپیاں، عرض کیتا، ابو جی، کی گل اے؟ لوکی اپنے پتراں دے منہ چمدے نیں، پیشانی چمدے نیں، تسی میرے پتر دے گلے نوں چمدے ہو پئے۔ فرمایا، میری بیٹی، مینوں اج او ویلا یاد پیا آوندا ای، جدوں ظالم ظلم کرن گے، میرے حسین دے گلے اتے تیر تلواراں چلن گے۔ عرض کیتا، ابو جی، کیا اس ویلے میں نہ ہوواں گی، تسی نہ ہووو گے، مولا مرتضیٰ نہ ہون گے؟ فرمایا، میری بیٹی، اے میری بیٹی، اس ویلے نہ میں ہوواں گا تے نہ توں ہوویں گی، نہ ہوسی شیر خدا دا۔ فقط اک زینب روندی ہوسی، جد تکسی حال بھرا دا۔ مسلماناں، ویلا آیا، جدوں یزید حاکم وقت بنیا، ولید بن عتبہ مدینے دا گورنر بنیا، دارالامارت دے اندر بلا کے یزید نے آکھیا، یعنی یزید دا خط پڑھ کے ولید بن عتبہ نے سنایا کہ اے امام حسین، یزید دے ہتھ تے بیعت کرو۔ فرمایا، نا نا، میں یزید دے ہتھ تے بیعت نہیں کراں گا، کیونکہ یزید باطل تے وے، حسین حق تے وے، حق کدی باطل ول نہیں گیا۔ توجہ فرماؤ، میں ایتھے اک دلیل عرض کرنا چاہنا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ خلیفہ اول المومنین بنے اور جناب حضرت مولا علی نے ہتھ تے بیعت کیتی۔ مولا علی بیعت کر کے دسدے نیں پئے، لوکو، صدیق اکبر حق تے نیں۔ حضرت فاروق اعظم دی بیعت کیتی، فرمایا، لوکو، عمر فاروق حق تے نیں۔ حضرت عثمان غنی دی بیعت کیتی، مولا علی نے بیعت کیتی، فرمایا، لوکو، حضرت عثمان غنی حق تے نیں۔ کیا حضرت امام حسین یزید دی بیعت کیوں نہ قبول کیتی؟ فرمایا، ایہہ حق تے نہیں، ایہہ فاسق اے، فاجر اے، زانی اے، شرابی اے، ایہہ دنیا دا کتا اے، ایہہ اسلام نوں ملیا میٹ کرنا چاہندا اے۔ اسی اسلام نوں زندہ کرنا چاہنے ہاں، ایہہ اسلام نوں ختم کرنا چاہندا اے۔ اس واسطے یزید حق تے نہیں۔ اگر یزید حق تے ہوندا، امام حسین بیعت کر لیندے۔ کیوں نہیں بیعت کیتی؟ فرمایا، اس واسطے کہ ایہہ حق تے نہیں، ایہہ فاسق اے، فاجر اے، دنیا دا کتا اے۔ فرمایا، میں ایہدے ہتھ تے بیعت نہیں کراں گا۔ اور ولید بن عتبہ کہن لگا، فیر حالات خراب ہو جان گے۔ فرمایا، حسین جان دے سکدا اے، مگر نانا مصطفیٰ دے دین تے آنچ نہیں آن دیوے گا۔ ایہو شرط سی نانے دا دین رہ جائے، اوہدی آن رہ جائے، اوہدی شان رہ جائے، لٹی جائے جھوک حسین دی بھاویں، پر اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ بس میرے امام عالی مقام گھر تشریف لے آئے، فرمایا، تیاریاں کر لو، وقت آ گیا اے، نہیں تے مدینے دیاں گلیاں وچ خون حسین چلدا نظر آئے گا۔ جلدی کر لو۔ تیاریاں شروع ہو گئیاں۔ میرے امام اٹھے نیں، اپنی اماں جان دے مزار تے جا کے سلام کردے نیں پئے۔ عرض کیتی، امی جان، ذرا اٹھو، پتر جا رہیا وے، مدینہ چھٹ چلیا وے۔ جدوں پتر گھروں ودعا ہوندے نیں، ماواں آپ تیار کراندیاں نیں، ماواں بچیاں نوں تیار کردیاں نیں، اپنے آپ الوداع کہندیاں نیں۔ امی جان، او حسین آیا اے جیہدی مرتبہ شام ہوندی سی، دروازے تے کھڑیاں ہو جاندیاں سو، آواز ماردیاں سو، أین حسین؟ اے حسین کتھے ہو؟ حسین کتھے ہو؟ امی جان، میرے انتظار واسطے دروازے تے کھڑیاں ہو جاندیاں سو۔ اج حسین اپنی ماں دے بوہے تے کھلوتا اے۔ امی جان۔ جان، ذرا الوداع کہہ دیو، مدینہ چھٹ چلیا وے۔ انہاں یزیدیاں نے حسین واسطے مدینے دی زمین نوں تنگ کر دتا اے۔ اگر امی جان میں نہ گیا، مدینے دیاں گلیاں وچ خونِ حسین چلدا نظر آئے گا۔ امی جان، میں جا رہیا واں۔ بس اتنی گل کہہ کے میرے امام دی اکھ لگ جاندی اے۔ جدوں اکھ لگ جاندی اے، جناب سیدہ طیبہ طاہرہ تشریف لیاؤندیاں نیں۔ فرمایا، بیٹا پریشان نہ ہوویں، میں میدانِ کربلا چ جاواں گی، تیرا جائزہ لین جاواں گی، علی اصغر دے حلق تے لگدا تیر ویکھن جاواں گی، علی اکبر دے لاش دے ٹکڑے ہوندے ہوئے ویکھن جاواں گی، میں میدانِ کربلا دا جائزہ لین جاواں گی۔ عرض کیتی، کہیں بھول نہ جانا امی، میری فریاد کو، کربلا میں پہنچنا بہرِ خدا امداد کو۔ میرے امام عالی مقام آپ نے امی جان دی بارگاہ چ آخری سلام کر کے بھائی حسن مجتبیٰ دے مزار تے سلام کیتی۔ بھائی جان حسین جا رہیا وے، پھر نانا مصطفیٰ دے مزار تے تشریف لے گئے۔ انج مزارِ پاک نال چمٹ جاندے نیں، عرض کردے نیں، نانا جی، حسین تو مدینہ چھٹ چلیا اے، لوگ مدینے جان واسطے ترسدے نیں۔ میں صبح اٹھدا ساں، نانے دے روضے دی زیارت کردا ساں، میرے کولوں مدینہ چھٹ چلیا اے۔ نانا جی، ذرا زیارت فرما دیو، نانا جی، زیارت کروا دیو۔ نانا، تیرے کرم کے خزینے کی خیر ہو، دے بھیک مجھ کو تیرے مدینے کی خیر ہو۔ بس اکھ لگی، میرے مصطفیٰ تشریف لے آئے۔ فرمایا، شہزادیا، گھبرانا نہیں، توں حق تے ویں، تیرے پچھے تیرے نانے دا ہتھ ہے۔ او مسلمانا، ذرا توجہ فرما، اس دور دے اندر کسے تھانیدار دا ہتھ کسے بندے دے پچھے ہووے، اوہ ڈردا نہیں، گھبراندا نہیں، پریشان نہیں ہوندا۔ جے کسے وڈے عہدیداران، MNA، MPA دا ہتھ ہووے، اوہ جناب ہور کھلا پھردا ہے۔ جے حاکمِ وقت دا ہتھ ہووے، اوہ ہور خوش ہو جاندا ہے۔ تے جیہدے پچھے امام الانبیاء دا ہتھ ہووے، اوہنوں کاہدی گھبراہٹ ہے، انہاں نوں کاہدی پریشانی ہے؟ عرض کیتی، نانا، تیرے کرم کے خزینے کی خیر ہو، دے بھیک مجھ کو تیرے مدینے کی خیر ہو۔ فرمایا، شہزادیا، گھبرائیں نہ، میں کربلا دے میدان وچ آواں گا، جدوں نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیں گا، میں سنن آواں گا۔ بس میرے امام عالی مقام نانا مصطفیٰ دے مزار تے آخری سلام کر کے جس ویلے مدینے پاک وچوں سادات دا قافلہ نکلن لگا ہے، پورے مدینے پاک دیاں گلیاں وچوں آواز گونجدی ہے پئی، او گلی گلی مدینے دی چیخ اٹھی، جدوں کربلا دا شاہ سوار ٹریا۔ اے جگر حسین دا ای جان دا اے، کیویں بچی نوں دے کے پیار ٹریا۔ یارو، کوئی نہیں انج ٹریا جویں فاطمہ دا دلدار ٹریا۔ صائم، ٹر پیا سی جگ سارا، جدوں سید جندرے اماں دے حجرے نوں مار ٹریا۔ میرے امام عالی مقام دا اے سادات دا قافلہ مدینے پاک چوں نکلیا، مکۃ المکرمہ پہنچے، 1 سال قیام کیتا۔ مکے پاک چوں نکلے، میدان کربلا دے اندر پہنچے۔ 2 محرم دا دن آیا، خیمے لگ گئے۔ 3 محرم دا دن آیا، یزیدی لشکر آن لگ پئے۔ 4 محرم دا دن آیا، مشاورت شروع ہو گئی، تکرار شروع ہو گئے، یعنی گفتگو شروع ہو گئی۔ 5 محرم دا دن آیا، یزیدیاں کہیا، آؤ حسین، یزید دے ہتھ تے بیعت کر لو۔ فرمایا، نا نا، میں فاسق تے فاجر دے ہتھ تے بیعت نہیں کراں گا۔ ایہی گل مدینے پاک وچ کیتی ہے، ایہی گل میں کربلا دے اندر کرنا پیا کہ میں اس فاسق تے فاجر، زانی تے شرابی، دنیا دے کتے دے ہتھ تے بیعت نہیں کراں گا۔ حسین جان دے سکدا ہے، مگر نانا مصطفیٰ دے دین تے آنچ نہیں آن دیوے گا۔ ایہو شرط سی، نانے دا دین رہ جائے، اوہدی آن رہ جائے، اوہدی شان رہ جائے، لٹی جائے جھوک حسین دی بھاویں، پر اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے امام عالی مقام آپ نوں کہن لگے، پھر خطرہ ہی خطرہ ہے، حالات خراب ہو جان گے۔ فرمایا، مینوں حالات دا کوئی تعلق نہیں، میں تے اپنے نانے دے دین دی پاسداری کراں گا۔ میں جان دی پرواہ نہیں کردا، میں نانے دے دین دی پرواہ کرنا پیا۔ بس جس ویلے 6 محرم دا دن آیا، یزیدیاں خط لکھیا، امام حسین کسے طریقے نال وی نہیں مندے۔ انہاں آکھیا، سادات دا پانی بند کر دیو۔ 7 محرم دا دن آیا، سادات دا پانی بند کر دتا گیا۔ 8 محرم دا دن آیا، خیمیاں دے چفیرے ایہہ جناب خندق کھودن دا حکم دے دتا گیا۔ 9 محرم دا دن آیا، میرے امام عالی مقام نے فرمایا، اک دن دے دیو، اسی دل کھول کے اللہ دی بارگاہ چ عبادت کر لئیے۔ بس خیمیاں وچ قرآن پاک کھلے نیں، تلاوتاں ہو رہیاں نیں، کدھرے آواز آندی اے پئی، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ کدھرے آواز آندی اے پئی، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ مختلف قرآن پاک دیاں آیتاں پڑھیاں جا رہیاں نیں، کدھرے سورت یاسین پڑھی جا رہی اے، سورت مزمل پڑھی جا رہی اے، مختلف سورتاں پڑھیاں جا رہیاں نیں، قرآن پڑھیا جا رہیا اے۔ رات گزردی جاندی اے۔ میرے امام نے فرمایا، جنھے جانا اے چلا جاؤ، میں اجازت دینا واں، کیونکہ میری آخری قیام گاہ آ گئی اے۔ جو نانا مصطفیٰ نے فرمایا اے، میں اس مقام تے پہنچ گیا۔ بس آخری وقت آ گیا اے، جنھے جانا اے چلے جاؤ۔ ایہہ نہ سمجھیا جے کہ امام حسین زبردستی ایتھے لے کے آئے نیں یا زبردستی ایہہ معاملہ ہو رہیا اے۔ نہ، نہ، ایہہ تے ولادت دے وقت ہی نانا مصطفیٰ نے خبر شہادت سنا دتی۔ ایتھے میں پہنچنا سی، نانے دی گل پوری ہونی سی۔ زمین و سما بدل سکدے نیں، مکین و مکان بدل سکدے نیں، نہ قرآن بدل سکدا اے، نہ نانا مصطفیٰ دا فرمان بدل سکدا اے۔ توجہ فرماؤ مسلمانو، میرے امام عالی مقام، جس لے 10 محرم دا دن آیا، کدھرے علی اکبر دا لاشہ تڑپدا اے، علی اصغر دا لاشہ تڑپدا اے، عون و محمد دے لاشے تڑپ رہے نیں، کدھرے ابوبکر ذبح ہو رہے نیں، حضرت عمر ذبح ہو رہے نیں، ابوبکر بن حسن، عمر بن حسن، زید بن حسن، توجہ فرماؤ، ایہہ مولا علی دے پتر ذبح ہو رہے نیں، کدھرے جناب شہزادہ علی اکبر، شہزادہ علی اصغر، عون و محمد، واری واری قربانیاں پیش ہو رہیاں نیں۔ آخر میرے امام دا ویلا آیا، میرے امام عالی مقام نے تیاری فرمائی۔ ہن خیمے دے اندر ویکھیا، سارے قربان ہو گئے نیں، آخر امام باقی رہ گئے نیں۔ جدوں امام عالی مقام خیمے دے اندر داخل ہوئے، خیمے دے اندر کہرام مچ گیا، کہرام مچ گیا، ویہندے نیں پئے۔ بس آخری شہزادہ، شہزادہ رسول باقی رہ گئے نیں، امام زین العابدین۔ میرے امام نے فرمایا، زین العابدین، ایتھے ساریاں ٹر جانا اے، مگر تینوں اس واسطے چھڈنا پیا کہ توں جیہڑیاں میریاں، یعنی ایہہ جتنیاں عورتاں نیں، انہاں دی سواری دی مہار غیر محرم دے ہتھ وچ نہ آوے، تیرے ہتھ وچ ہووے، نال لے کے مدینے پاک جانا اے۔ ورنہ امام زین العابدین دی قربانی وی ہو سکدی سی، مگر میرے امام نے وصیت فرمائی، وصیت دے مطابق اللہ تبارک و تعالیٰ نے مہربانی فرمائی۔ حضرت امام زین العابدین بخار دے نال جلسدے نیں پئے۔ میرے امام نے فرمایا، شہزادہ علی عابد، شاہ زین العابدین۔ عرض کیتی، ابو جی حکم ہووے۔ فرمایا، پترا مینوں مل لے، سارے ٹر گئے نیں، تیرے بابے دی واری آ گئی اے۔ یارو، انہاں پتراں نوں پچھو جنہاں دے باپ مر جاندے نیں، انہاں نوں پچھو جنہاں دے باپ ٹر جاندے نیں۔ شہزادہ زین العابدین اپنے بابے دے سینے نال لگ گئے۔ میرے امام نے چند وصیتاں فرمائیاں۔ فرمان توں بعد جناب حضرت سیدہ زینب ام کلثوم اٹھیاں، اک بھین سجے موڈھے لگ گئی، اک بھین کھبے موڈھے لگ گئی۔ آپ دے قدماں وچ ننھی جیہی سکینہ، آپ دی دھی بہہ گئی۔ جناب شہربانو کھڑیاں ہو گئیاں، سامنے کھڑیاں ہو کے ہتھ بنھ کے عرض کردیاں نیں، آقا تہاڈی بیوی آں، بیویاں کولوں بڑا کجھ ہو جاندا اے، کدھرے کوئی غلطی ہو گئی ہووے، زندگی وچ کوئی ایسا معاملہ ہو گیا ہووے، میں تہاڈے آکھے نہ لگی ہوواں، میں تہاڈی فرمانبرداری وچ فرق پیا ہووے، آقا مینوں معاف کر دیا جے۔ میرے امام دیاں آہیں نکلیاں۔ فرمایا، نہیں شہربانو، حسین راضی اے، جنھے اپنی زندگی دی کمائی میرے نانے توں قربان کر چھڑی اے، اس واسطے حسین تیرے تے راضی اے۔ شہربانو، پریشان نہ ہوویں۔ میرے امام عالی مقام جس ویلے صبر دی تلقین فرمائی۔ حضرت سیدہ زینب ام کلثوم ویر نال لگیاں نیں، ویر نال لگ کے رو رہیاں نیں، آنسو بہا رہیاں نیں، حسرت بھریاں نگاہواں نال ویکھ رہیاں نیں۔ بس آخری جان والا، واپس نہیں آن والا۔ اور اپنے ویر نال چمٹ کے روندیاں نیں۔ اوئے اوہناں بھیناں نوں پچھو جنہاں دے ویر وچھڑ جاندے نیں۔ او شالا وچھڑن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بھیناں۔ جس بھین دا ویر نہ کوئی، اوئے اس کی دنیا توں لینا۔ میرے امام عالی مقام سید الشہداء، میدان کربلا دا شاہسوار، زینب دا ویر، سنیاں دا پیر، دوویں ہتھ اپنیاں بھیناں دے سر تے رکھے، فرمایا، اے ام کلثوم، اے سیدہ زینب، صبر کرنا اے، اسی صابراں دی اولاد آں، صبر کرنا اے۔ صبر دی تلقین فرما کے جس ویلے آپ خاموش ہوئے نیں، چلن لگے نیں، جناب سیدہ سکینہ نوں سیدہ ام کلثوم فرماندیاں نیں، نی سکینہ، عرض کیتی، پھپھو جی حکم ہووے۔ فرمایا، پترا، تیرا بابا گھروں چلدا سی، توں جوڑے صاف کر کے پیش کردی سیں، ذرا آخری وار اپنے بابے دے جوڑے صاف کر لے، اپنے بابے دے جوڑے صاف کر لے۔ میرے امام دی دھی اپنا دوپٹے دا پلو لیا، میرے امام دے جوڑے صاف کردی اے۔ جدوں امام دے جوڑے صاف کردی اے، گرد و غبار ہٹ جاندا اے، تھلے خون لگا ہویا نظر آیا۔ جدوں اوہ لگا ہویا خون جوڑیاں نال نظر آیا، بیٹی اپنے باپ ول منہ کر کے عرض کردی اے، بابا، ایہہ کیہدا خون لگا ہویا اے؟ میرے امام نے فرمایا، نی سکینہ، کی پچھنی ایں؟ ایہہ تیرے ویر علی اصغر دا خون اے، ایہہ تیرے ویر علی اکبر دا خون اے، ایہہ تیرے ویر عباس، تیرے چاچا عباس دا خون اے، ایہہ عون و محمد دا خون اے۔ عرض کیتی، بابا، میں تے اپنیاں نظراں دے سامنے سب کجھ ویہنی آں۔ بابا، ذرا تھلے بہوو۔ خیمیاں وچ میرا امام بیٹھا اے۔ شہزادی نے ننھیاں ننھیاں باہواں اپنے بابے دے گلے وچ پائیاں۔ او چھوٹے چھوٹے بچیاں نال پیار کرن والیو مسلمانو، جدوں سارا دن کم کردے او، رات ہوندی اے، اپنے بچیاں وچ داخل ہوندے او، او ننھے ننھے بچے جدوں جپھا ماردے نیں، سارے دن دی تھکاوٹ دور ہو جاندی اے۔ میرے امام نوں پچھو، کربلا دا میدان اے، ننھی جیہی بچی اپنے بابے دے گلے لگی اے، عرض کردی اے، بابا، میری بھین صغریٰ مدینے اڈیکدی ہووے گی۔ میری بھین صغریٰ مدینے اڈیکدی ہووے گی۔ میرا ویر مینوں لین لگا آوندا اے، اوہنوں کی پتہ ویر کربلا چ قربان ہو گیا اے۔ سیدہ تے اڈیکدی ہووے گی۔ ابو جی، میری باجی کہندی ہووے گی، سب پردیسی وطنی آئے وے، علی اکبر توں وی موڑ مہاراں، وعدہ کر کے امڑی جایاں، میریاں لین نہ آیو ساراں۔ میرے امام نے دوویں ہتھ بیٹی دے سر تے رکھے، فرمایا، میری بیٹی، پریشان نہیں ہونا، صابراں دی اولاد ہو، صبر کرنا اے۔ فرمایا، زین العابدین، اے میری ننھی جیہی دھی آ، او دھیاں لئی پردیس وے بابل، پتراں لئی جاگیراں، چپ رہنا، منہ کجھ نہ کہنا، ایہہ دھیاں دیاں تقدیراں۔ میرے امام عالی مقام سید الشہداء، میرے امام عالی مقام نے فرمایا، زین العابدین، عرض کیتی، حکم ہووے۔ فرمایا، میری ننھی جہی دھی آ، میری دھی دا خیال رکھیں، اینوں یتیمی دا احساس نہ ہون دیویں۔ ہتھ بنھ کے عرض کردی اے، بابا، لوک یتیم کینوں آہندے؟ بابا، لوک یتیم کینوں آہندے نیں؟ میرے امام نے فرمایا، پترا، جیندا باپ کوئی نہ ہووے، اوہنوں لوک یتیم آہندے نیں۔ جیندا باپ کوئی نہ ہووے، اوہنوں لوک یتیم آہندے نیں۔ بابا، مینوں یتیم نہ کریا جے۔ جے تسی چلے گئے، میں ابو کہہ کے کینوں بلاواں گی؟ میرے سر تے ہتھ کون دھرے گا؟ میرے نال پیار کون کرے گا؟ میں ابو کہہ کے کینوں بلاواں گی؟ میرے امام دی ہنجواں نکلیاں۔ میرے امام عالی مقام نے فرمایا، میری بیٹی صبر کرو۔ مختصر، میرا امام چلن لگا، بیٹی نے بابے دا پلا پھڑ لیا، کپڑے پھڑ لئے، عرض کیتی، بابا جی کدوں آوو گے؟ بابا جی کدوں آوو گے؟ کسے دا باپ دوپہری آ جاندا اے، کسے دا باپ شامی آ جاندا اے۔ بابا جی، کسے دا باپ کس ویلے آ جاندا اے۔ ابو جی کدوں آوو گے؟ تقدیر کہندی اے، نی سکینہ، لوکاں دے بابے آ جاندے نیں، تیرے بابے کوئی نہیں آؤنا۔ تقدیر کہندی اے وے تیرے بابے کوئی نہیں آؤنا۔ لیو یار حوالے رب دے، لمی پئی اے جدائی۔ رب ملایا آن ملاں گے، ہور امید نہ کائی۔ مسلماناں، تیرے اگے کی بیان کراں؟ میرے امام عالی مقام سید الشہداء دلاسے دے کے خیمے چوں نکلن لگے نیں۔ دل وچ ایہہ خیال آیا، جدوں معراج نبی نوں ہویا، جبرائیل براق تھمایا۔ جدوں علی ول خیبر چلے، نبی پاک نے آپ چڑھایا۔ کوئی نہ رہ گیا، کوئی نہ رہ گیا چڑھاون والا، جد وار حسین دا آیا۔ ایہہ آواز سنی بی بی زینب، برقع منہ تے پایا، آ کول کھلوتی بی بی، آکھیا، لے وے چھڑے امبڑی جایا، لے وے ویرا، تینوں حیدرِ کرار دی دھی سوار کراندی اے۔ سواری دیاں واگاں پھڑ لئیاں۔ میرا امام سوار ہویا۔ میرے امام دی ہمشیرہ زینب خیمے چ واپس چلیاں گئیاں۔ باپردہ منظر ویہندیاں نیں۔ میرے امام عالی مقام نے گھوڑا دوڑایا۔ جس ویلے نہرِ فرات دے کنارے تے پہنچے، آپ نے اپنا چلو پانی دا بھریا، منہ دے قریب کیتا۔ سنان ابن انس نے نیزہ ماریا، آپ دے منہ دے وچوں خون نکلیا، پانی وچ شامل ہویا۔ آپ نے پانی نہرِ فرات وچ سٹ دتا۔ آپ نے اپنا مشکیزہ کاندھے تے پا لیا اے، سواری تے بیٹھے نیں۔ جس ویلے واپس آپ نے سواری پرتائی، جناب انہاں کوفیاں یکبارگی نال حملہ کر دتا۔ الحمدللہ، کون حسین جنہاں اک اک کر کے انہاں موذیاں نوں واصلِ جہنم کر دتا۔ دو دو آ رہے نیں، واصلِ جہنم کر رہے نیں، اور چار چار آ رہے نیں، واصلِ جہنم کر رہے نیں۔ صفاں دیاں صفاں الٹا کے رکھ دتیاں۔ مگر انہاں جنگ دے حالات تبدیل کر دتے، جنگ دے اصول بدل دتے۔ جنگ دا اصول اے اک نال اک آئے، ایہہ دو نال دو آؤن، لیکن ہن ایدھر اک نال کئی ہزار آ گئے۔ جس ویلے میرے امام نوں انہاں گھیرے وچ لے لیا، ظالم دنیا دا کتا اگاں ودھیا۔ سنان ابن انس نے میرے امام دے سینے چ نیزہ ماریا۔ لوگو، ذرا توجہ فرماؤ، کسے ماں دے پتر نوں، باپ دے بیٹے دے کنڈا چبھ جائے، ماں تڑپ جاندی اے، باپ تڑپ جاندا اے۔ او کسے دے پتر نوں گولی لگ جائے، ماں تڑپ جاندی اے۔ جدوں میرے امام دے سینے چ نیزہ وجا، قبر فاطمۃ الزہرا کمبی، جناب سیدہ دی قبر ہل گئی۔ ادھر اک نے ماریا نیزہ وچ سینے، فیر تیراں دے مینہ برسان لگ پئے۔ ول کعبے سجدہ کرن والے ہتھیں آپ کعبے نوں ڈھان لگ پئے۔ اک آواز آئی، ایہہ آواز ماں فاطمۃ الزہرا دی اے۔ قبر ہلی، آواز آندی اے پئی، سنبھل جاویں، سنبھل جاویں وے مسافر بچڑا، وے میں چک لواں وچ جھولی۔ شالا جان دوزخ نوں، جنہاں تیری لاش مٹی وچ رولی۔ میرے امام نے فرمایا، ظالما ذرا ٹھہر جا، مینوں ظہر دی نماز ادا کر لین دے۔ میرے امام نے نماز نیتی، شمر دنیا دا کتا اگاں ودھیا، میرے امام نوں دھکا ماریا، سینے تے بہہ گیا، خنجر چلاندا پیا۔ سیدہ زینب خیمے دی ہونڈ وچوں ویہندیاں نیں۔ فرمایا، وے دنیا دیا کتیا، وے کی کرنا پیا؟ توں حالات بدل کے رکھ دتے نیں۔ او قصائی جانور ذبح کردے نیں، اوہنوں پہلاں پانی پیانا پیندا اے۔ او ساڈا 3 دن ہو گئے نیں، پانی وی بند کیتا جے۔ میرے ویر نوں ذبح کرنا پیا۔ دنیا دیا کتیا، تیرے ہتھ ٹٹ جاندے، تیرا خانہ خراب ہو جاندا۔ سیدہ دیاں اکھاں چوں آنسواں دیاں نہراں جاری نیں۔ خیمے وچ سیدہ سکینہ نوں نال لایا اے، نالے روندیاں نیں، نالے آنسو بہاندیاں نیں۔ بڑی درد نال روئیاں۔ سیدہ عرض کردیاں نیں، پھپھو جی، بڑی درد نال روندیاں، پھپھو جی، کدھرے میں یتیم تے نہیں ہو گئی؟ پھپھو جی، کدھرے میں یتیم تے نہیں ہو گئی؟ فرمایا، میری بیٹی، توں کلی یتیم نہیں ہوئی، ساڈا ویر وچھڑ گیا ای۔ شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نہ مانیاں بھیناں، جس بھین دا ویر نہ کوئی۔